پاکستانی طالبہ سبیقہ شیخ دی نماز جنازہ امریکی شہر ہیوسٹن ادا پاکستانی کونسل جنرل عائشہ فاروق سمیت پاکستانی دی بڑی تعداد شریک غیر مسلمان بھی سبیقہ دے اہل خانہ تے پاکستانی حکام نال تعزیت کیتی بھارت دے متنازع کشن گنگا ڈیم دا معاملہ عالمی بینک دے صدر نال ملاقات کیتے پاکستانی وفد آج واشنگٹن پہنچ سی اشتر او صاف دی سربراہی پاکستانی وفد تحفظات تو آگاہ کرے سی روڑھی ریلوے اسٹیشن تے کسٹم حکام دا کوئٹہ ایکسپریس تے چھاپا لکھ روپے مالیہ دے سپیئر پارٹس قالین غیر ملکی کپڑا تے الیکٹرانکس آئٹم تحویل اچ گھن گدے گے حریت لیڈر میر بائز مولوی محمد فاروق تے خواجہ عبد الغنی لون دی برسی اج منائی ویندی پئی اے بھارتی ہڑتال کاروباری مراکز بند بھارتی فورسز وادی کرفیو لا دیتا کئی حریت رہنما نظر بند